السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے صحیح ہے؟ میں محمد سلمان تو تسا میرا یوٹیوب چینل لے دے پہ سلمان کلاچی ولاگ 8 آج دا مزیدار ولاگ کرنے پہ ہیں شروع۔ اگر آج دا ولاگ چنگا لگے تو سارے چینل کو سبسکرائب کرے سو اور محبت مڑے سو انشاءاللہ۔ میں این ٹائم اپنے لیلے چھڑی کرا میں کہ تاکہ اپنے جڑے لیلے میں منڈی دے اوتے ویندا آندا رہے گا میں کہ او بھی تھا کو دکھاواں چا میں کتنے گدن اور اتھاں کتنے بیچن کم از کم بیچے تو بہت ہی سے، لیکن گدے اے چیز سے تو چیک کرویندا پیاں پیاری پیاری اور خوبصورت چیز اے ہے پئی۔ ایک تا اے ویندا پہ ایندی پرائس تو کو ساواں چا اے جناب اساں 19,500 دا گدے ایندے اگو والا اے سامنے والا او جڑا ہے 19,000 یہ 15,400 دا مادی ہے، بلا اے اوندے جڑے سامنے کھڑی ہے اے بھی مادی نر ہے پیا، اے اساں گدے 20,500 دا، اے اساں سامنے والا 20,000 دا گدے او 17,500 دا گدے تا مزید اگتے اتھوں میں اتھو والے لکھے نا، لیکن ایک کوالٹی سارے ڈیرا اسمیل خان دی ہے بھورے اور مکلواتی اور اچھی نسل دین، کیونکہ لوگ سارے انہیں کو بہت زیادہ پسند کرن اے کیونکہ زیادہ پسند کیتے ون یہ بنتے چنگی طرح دین انہیں دا وزن صحیح کرن تھا کہ اور صحیح طریقے دا بن دین۔ اگر کہیں گھننے ہون تو انشاءاللہ میں نمبر اپنا باید وچ دے دے ساں، میں نہ رابطہ کرے سن انشاءاللہ، کیونکہ یہ سارے کلو آندے رہے ون این ٹائم ان سارے کلو 15 دانے کھنن ایک دی لات ٹوٹی گئی او میں تو دکھے نا اساں ان دی لات بدھی اور ڈالے دوتے لڈے سے ان دی وجہ کلو ان دی لات ٹوٹ گئی تو بھیا میں تو دکھے نا انشاءاللہ بھائی اے چیز ہے بھائی اے الحمدللہ بہت سستا ترین اساں گدے اے گدے 20,700 روپے دا ان دی پرائس ہے بھائی، ماشاءاللہ بہت اچھی اور چنگی کوالٹی ہے۔ اے جڑے سامنے درمیانی جوڑی جا کھڑی ہے اے 35,000 روپے دی اساں گدی ہے، اے 15,500 دا گدے سے ایک اے رنگ والا اون دے ایک پرو او رنگ والا دوے ماجا ہیں اے اساں جناب گدی نے سے اے 32,500 روپے دے او وچ والا او میرے خیال تو 17,000 روپے دا او پورے 20,000 روپے دا ہے پیا تا ماشاءاللہ جنہیں سارے چینل کو سبسکرائب کان کیتا سبسکرائب کرو، کیونکہ اے معلومات اور تھا کو انشاءاللہ ویڈیو دے نال اساں دی خوراک فی الحال دی خوراک سارے کو ایجا ہے پہ جو اساں کو ہلکا رڈا گھا اور باقی کوئی خاص ایری خوراک کان دیندے پہ انشاءاللہ جڑی خوراک دسوں انشاءاللہ تو نال دسوں باقی او جنی لات ٹوٹی ہو گیا کھڑے سامنے او اے ہلائے یہ چیک کرے سو ماشاءاللہ اور چیز ہے اور کوالٹی بھی ہے ماشاءاللہ۔ کدیرے کلو او گدے میرا دو رنگ نہیں لگیا وچ 32,500 چنگی دس یہ 31 جنگی تھی 1500 نفع لیتا سے ہاں لے لیا چنگی طرح ہوتے اے لے لی سب صحیح ملی ہے یہ 15,400 دی گئی او لے لیا چنگی ہے وہ ایک 16 دی 14 دی تھی سی ایک 17 دی تھی 17 تے 14 31 تھی 17 تے 14 کتنے تھی 18 دی 32 دی تھی سی ہاں ایک 15 دی تھی ایک 17 دی ایک 15.5 دی او 15.5 دی لا 17 دی لا صحیح ہے۔ ہن سویرے ترتیب ہے کہاں تھوڑی ہے ڈالے جا پڑھوں تھوڑی پیچھے فون کیتے نے اچھا ڈن تھی گی اچھا کہاں ہے کیا لیا انہیں رحیم آباد انہیں چاہ یہ تو وچوں ونن وے یہ تیڈو ونن یہ تی میں ون کے تھا ون کے زیرو ڈسٹرک گنن زیرو ڈسٹرک یہ تھا لمبی بستی جو وچوں نکل گئے زیرو ڈسٹرک وارڈ تی میں ونن اچھا چاہ کے 3-4 لاکھ آن دے سان 1,15,000 بہو ہے مکدا نہیں اچھا سر کیا رزلٹ دینا موبائل چیک کر دوں یہ سوچ ٹینکی فل ہے گنجا دوسرا نمبر دا رزلٹ صحیح کہنا ہے رزلٹ بہت زبردست ہے خاص ہے متری کو موبائل ملے متری موبائل گھین ہے ہاں ہاں سردار لے لیا چیک کرے جوڑا کتنا گھینا ہے سامنے والا دیکھا رنگ لگا وا دے
देखो अदा करना एक को है तू जो व्यापारी बनदा पे किवें व्यापारी दा कुछ रेंज चेक करूं कितनी को भी पता लगे व्यापारी कितनी म्यार है व्यापारी टेस्ट कीता कहानी नहीं आनी ते यार छोटे काम दी गोला क्यों काय मारे ये सामने वाले रंग लगे अपा तक चेक तू हाथ ते मार दुर्गानी कबाड़ी नहीं फुल लशरा है लाल मैं जाए तू है एक तो है मत ही नहीं हवा बदल ओए परली रंग वाली छोड़ छोड़ खड़ तू खड़ कहीं ना ये दूर रे नंबर रे हाल ही फिलहाल तू चेक कर हाल हो जा बस कतरे दा फर्क ना आवे गंजवा कंडे नहीं इन्हें नाड़ी तो नहीं दे पावे पीछे घट है खड़े हां घट खड़े 22 ते 17 ये 22 ना बने 22 ते 17 गाड़ी ना पड़ती हां 7 मिनट दा थी 8 मिनट दा थी मना ले